سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے آئے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑھے مرشد نے سانو وکھا چھوڑے آئے اس دی تعلیم دا ہے اثر دوستو اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بنیا ابو بکر دوستو سارا کمبا قبیلہ وہ سارا کمبا قبیلہ تے دینار و زر سونے مدنی تن جس نے لٹا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ بڑا چھوڑے آئے سارے جھگڑے تے رولے کی میں ہو سنج سونے آگا سکھائی ہے ہگ ہگ گل حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا سونے مدنی ازل تو مکا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ بڑا چھوڑے آئے بڑے سخت لوگ سن بڑے سخت لوگ سن جنہوں میرے پیغمبر نے کلمہ پڑھایا جنہوں اپنے قریب کیتا جنہوں اپنے نزدیک کیتا میرے پیغمبر نو اللہ نے رؤوف الرحیم نبی بنایا کریم نبی بنایا رحم دل نبی بنایا جے میرے پیغمبر سخت لہجے دے ہوندے ایک گل سن لیندے انہوں آندے آ بھی میرے کول تیرے اندر جتنی جرت کتوں ہوئی ہے میرے متعلق گل کر دے نا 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 میرے پیغمبر نو اللہ تعالیٰ نے شفقت کرن والا بنایا میرے پیغمبر نو اللہ نے رحم کرن والا بنایا تدی تے اتنے لوگ میرے پیغمبر دے قریب آ گئے تدی تے میرے پیغمبر دے صحابہ بن گئے تدی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آ گئے تدی تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آ گئے تدی تے حضرت عثمان دوہرے دماد بن گئے ادوں ہی تے میرے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آ گئے ادوں ہی تے سارے دے سارے صحابہ میرے پیغمبر دے گول لگ گئے اگر اللہ نے میرے پیغمبر نو سخت بنایا ہوندا تے کوئی بندہ بھی میرے پیغمبر دے قریب نہ آندا کوئی بندہ میرے پیغمبر علیہ السلام تے ایمان لے کر کے نہ آندا اس واسطے اللہ رب العالمین نے فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون اللہ رب العالمین نے فرمایا میں اپنے پیغمبر نو انہاں سارے واسطے رحمت للعالمین بنا کر کے بھیجا میرے پیغمبر لوگوں کو خوشخبریاں دین والے کائنات دے لوگوں عمل کرنے والے بن جاؤ اللہ جنتاں عطا کر دیں گے میرے پیغمبر لوگوں کو خوشخبریاں دین والے کائنات دے لوگوں عمل کرنے والے بن جاؤ اللہ تہاڈی قبر نو جنت الفردوس دا باغیچہ بنا دیں گے میرے پیغمبر لوگوں کو خوشخبریاں دین والے اوے میرے اتے درود پڑھو اللہ کے جنت دے اندر میرا گوانڈا عطا کرے گا میرے پیغمبر خوشخبریاں دین والے فرمایا لوگو سارے دے سارے متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ جدو سارے دے سارے اللہ دی جنت دے اندر داخل ہو جاؤ گے رب دی جنت دے اندر چلے جاؤ گے رب